بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا آمنت بالله صدق الله العظيم رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رحیم تے کریم بڑا مہربانیو محتاج ساری دنیا تے سلطانیو رحیم تے کریم بڑا مہربانیو محتاج ساری دنیا تے سلطانیو محتاج ساری دنیا تے سلطانیو او کھو وچوں کڈ دیندا کھو وچوں کڈ دیندا تخت عطا او کھو وچوں کڈ دیندا تخت عطا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا تیاں پوت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے
تیاں پت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے اوے غیراں کولو منگ کے او غیراں کولو منگ کے نہ رب نو رسا اوے غیراں کولو منگ کے نہ رب نو رسا اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا چھڑ دے تو دار دار متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے چھڑ دے تو دار دار متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے اوے چند دن زندگی او چند دن زندگی نہ کر تو تباہ اوے چند دن زندگی نہ کر تو تباہ اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا ہاتھ بن رب نو منا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا ہاتھ بن رب نو منا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا اوے کوثر دا جام آقا کوثر دا جام آقا دین گے پیلا کوثر دا جام آقا دین گے پیلا اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا اوے رب نو مناون دی رب نو مناون دی رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڑ کے نہ غیراں وال جا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاماں اپنی رحمت دے نال معاف فرمائے جتنے یوتھ فورس دے نوجوان معزز علماء کرام قرہ کرام حفاظ کرام طلبہ کرام نوجوان دوست انہوں نے مل کے اس پروگرام دا اہتمام انتظام کیتا اللہ تعالیٰ سارے دی محبت اپنی بارگاہ اندر قبول فرمائے بھائی محمد اسرار محمود صاحب دیگر انہوں دے رفقا اللہ تعالیٰ دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے میدان محشر دیاں چند آرزوان دا ذکر فرمائے بھی قیامت والے دن جدو لوگاں نو اٹھایا جائے گا تو ادو لوگ پھر کچھ آرزوان کرنگے جس طرح نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بھی قیامت والے دن بعض لوگ اتنا رون گے کہ اگر انہاں دے رون اندر کشتی چلائی جائے تو چل جائے گی مگر اس دن دا رونا کسے کام ہے ایو لوگ نے جنہاں نو دنیا تے رونا نہیں سی ہوندا اپنے گناہاں نو یاد کر کے رونا نہیں سی ہوندا جنہاں نو تہجد دے ٹائم اٹھنا نصیب نہیں سی رب دے سامنے روندے نہیں سن گڑ گڑاندے نہیں سن بڑا رونا آندا سی جدو دکان وچ گھاٹا پہ جاندا مکان وچ گھاٹا پہ جاندا کتے کوئی حادثہ ہو جاندا کوئی بیلی سجن نو تکلیف درد ہوندا
بڑا رونا آندا سی کتے لٹیا جاندا کتے مال ضائع ہو جاندا اکھیں چانسو آ جاندے مال دی خاطر دکان دی خاطر بیلیاں دی خاطر اپنی 70 سال دی عمر تباہ کر دیتی ایک دن بھی زندگی تے رونا نہیں آیا اپنے گناہاں تے رونا نہیں آیا اپنی غلطیاں تے رونا نہیں آیا حالانکہ ایتھے دا رونا تے ایڈا سوکھا ہے اکھ وچوں ایک آنسو رب دے خوف دی وجہ تو گر جائے اللہ زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے دعا کرو اللہ تعالی ساڑی دنیا میں سونی بنائے تے اللہ آخرت بھی سونی بن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے سونے مصطفیٰ تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیان کر دینے امام کائنات نے فرمایا قیامت والا دن ہوئے گا بعد ایسیاں مجلساں والے لوگ ایسیاں محفلاں والے لوگ اپنیاں محفلاں تے پشتان گے ان اپنیاں محفلاں دے اندر ساریاں گلاں کر لیاں جگتاں بھی یاد رہیاں گانے بھی یاد رہے لین دین بھی یاد رہے معاملات بھی یاد رہے مگر اپنیاں محفلاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود نہیں سی پڑھیا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدو جمع ہوندے سن اونی دیر تک صحابہ ایک دوجہ تو جدا نہیں سن ہوندے جنی دیر تک سونے مصطفیٰ تے درود نہیں سن پڑھ لیندے مالک کائنات فرما دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پڑھنے والا بندہ کتے بھی مار کھاندا ساڈا تے عقیدہ ہے جڑا درود دا منکر ہے او حضور دا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کردا رب دا قرآن ہے اشارے کردا رب دس درج بلند کردا رب دا قرآن ہے اشارے کردا روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روضہ گوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردا جہنم دی اگ جیڑا بھی درود دا منکر ہے جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا
اللہ سب نو درود پڑھنے والا بنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا اے دنیا دا نظام جدو درم برم ہوئے گا جمعے والا دن ہوئے گا جدو قیامت آئے گی قیامت کیا ہے اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ قیامت کیا ہے سآل سائل بعذاب واقع للکافرین لیس لہ دافع قیامت کیا ہے الحاقۃ ما الحاقہ وما ادراک ما الحاقہ قیامت کیا ہے القاریۃ ما القاریہ وما ادراک ما القاریہ قیامت کیا ہے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے مصطفیٰ نے فرمایا جمعے والا دن ہوئے گا لوگ اپنے اپنے کاروبار واسطے نکلیں گے کسان اپنی کھیتی باڑی واسطے نکلے گا ڈاکٹر اپنی ڈاکٹری واسطے نکلے گا وکیل اپنی وکالت واسطے نکلے گا زمیندار اپنی زراعت واسطے نکلے گا کسی نو نہیں پتا آج کی ہون والا ہے کسی نو نہیں پتا آج کیسا منظر بننے والا ہے ایویں ہی ہواواں چلدیاں ہون گیاں ایویں ہی سورج نکلے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوڑے پیغمبر نے فرمایا لوگو میں ویکھ کے آیا ماں شور پھونکن والا فرشتہ اللہ دی طرف کان لگا کے انتظار پیا کر داوے جمیں مالک نے حکم جاری فرما دینے فوراً ہی شور پھونکے آ جائے گا جدو شور پھونکے آ جائے گا لوکاں نے کناں دے اندر آواز آئے گی آواز بڑھتی جائے گی آہستہ آہستہ جدو آواز بڑھے گی لوگ ایک دوجے کو پوچھیں گے یار آواز کا دی آ رہی ہے آج تک انج دی آواز نہیں سنی اتنی خوفناک آواز پھر آواز بڑھتی جائے گی اور بڑھتی جائے گی حتیٰ کہ لوگ اپنے گھراں تو باہر آن لگ جان گے دکاناں تو باہر آن لگ جان گے بازار پر جان گے میدان پر جان گے خیر اتنی خوفناک آواز اور بڑھ جائے گی بڑھتے ہیں مالک کائنات فرماتے ہیں اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سجرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت آواز بڑھتے ہیں ایسا منظر بن جائے گا دکاندار اپنی دکان نو بھول جائے گا وکیل اپنی وکالت نو بھول جائے گا ڈاکٹر اپنی ڈاکٹری نو بھول جائے گا حتیٰ کہ حاملہ اونٹنیاں دے حمل گر جان گے حاملہ عورتاں دے حمل گر جان گے ایک ماں اپنے بچے نو دودھ پلا رہی ہے اپنے پتر نو چوک کے انج سٹھے گی جویں گندگی نو گندگی دے ٹھیر تے سٹیا جاندا ہے نفس و نفسی دا عالم بن جائے گا اتے دنیا دے اندر ہی آخری لمحات نے قیامت دے توجہ کرنا غور کرنا پھر آواز بڑھتے ہیں حتیٰ کہ لوکاں دے کناں دے پردے پھٹ جان گے پھر لوکاں تے موت آنا شروع ہو جائے گی انسان بھی مر جان گے حیوان بھی مر جان گے درندے بھی ختم ہو جان گے پرندے بھی ختم ہو جان گے حتیٰ کہ فرشتیاں تے بھی موت آ جائے گی حضرت جبرائیل تے بھی موت آ جائے گی حضرت میکائیل تے بھی موت آ جائے گی حضرت اسرائیل تے بھی موت آ جائے گی حضرت اسرافیل تے بھی موت آ جائے گی سچ فرمایا مالک کائنات نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر چیز مٹ جائے گی باقی کون رہے گا حضرت جبرائیل اللہ دے کنے محبوب فرشتے نے حضرت میکائیل اسرائیل اسرافیل دنیا ساری دا نظام بھی ختم ہو جائے گا تے اللہ دے فرشتیاں تے بھی موت آ جائے گی پھر اللہ تعالیٰ اپنی ملائکہ نو دوبارہ زندہ فرمان کے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ ماشاءاللہ آؤ جی آؤ تشریف لے
اللہ تعالیٰ برادر مکرم فیصل افضل شیخ صاحب انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے، انسان ہون دے ناتے جو کوئی کمی کوتاہی ہو جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے، سارے کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دھمانیاں پروانیاں توجہ کرنا، اللہ تعالیٰ اپنے ملائکہ نو جدو زندہ فرمان گے پھر دوبارہ سور پھونکے آ جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات نے فرمایا ہر قبر دے اندر ہر مردے دے کان تے آواز پہنچے گی، انج لگے گا جی میں میرے کان تے کسی نے منہ رکھ کے کہہ دیتا وے اوے لیٹن والے کھڑا ہو جا، اوے سون والے جاگ جاؤ، میدان معاشر آگے آوے، اللہ دی عدالت دا سامنا کرنا پائے گا۔ آج او دن آگیا جڑا ہر نماز اندر کہندا سے مالک یوم الدین مالک یوم الدین، آج قیامت والا دن آ چکے آوے جدو دوبارہ سور پھونکے آ جائے گا، منظر کیسا ہوئے گا؟ مالک کائنات فرما دینے اذا السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ۔ پھر قبراں تے منہ کھول دیتے جان گے، ہر انسان اپنی قبر وچ اٹھایا جائے گا، جی میں موت تو انکار نہیں ہو سکدا، ایویں قبر وچ اٹھن دا بھی انکار نہیں ہو سکدا۔ جدو قبراں وچ اٹھایا جائے گا عالمت نفس ما قدمت و اخرت، ہر انسان جان لے گا میں دنیا تے کی چھڑ کے آیا، میں آخرت واسطے کی لے کے آیا۔ اے دنیا تے ظلم کرنے والا بندہ، دنیا تے زیادتیاں کرنے والا بندہ، دنیا تے یتیماں دا مال ہڑپ کرنے والا بندہ، اللہ دا باغی تے نافرمان بندہ، جدو قیامت والے دن اٹھایا جائے گا سب تو پہلی آرزو کرے گا، پہلی حسرت کرے گا، آکھے گا یا لیتنی قلت ترابا، کاش میں مٹی نال مٹی ہو جاندہ، کاش میں اٹھایا نہ جاندہ، اللہ دے میدان معاشر اندر مینوں کھڑیاں نہ کیتا جاندہ۔ ایتھے جدو آکھے اسی یار گناہ نہ کر، قیامت آن والی ظلم چھڑ دے، قیامت آن والی شراباں چھڑ دے، قیامت آن والی زنا چھڑ دے، قیامت آن والی جوا چھڑ دے، آکھیا کردہ سی یسألو ایان یوم القیامہ، کدو آئے گی قیامت، کدو آئے گی قیامت؟ جدو قیامت آگئی آکھے گا یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی نال مٹی ہو جاندہ، میں مٹی اندر ہی ختم ہو جاندہ، میرے ہاتھ دوبارہ نہ بنائے جاندے، میرے قدم دوبارہ نہ بنائے جاندے، میری آنکھاں دوبارہ نہ بنائیاں جاندیاں، میرا وجود دوبارہ نہ بنایا جاندہ۔ یا لیتنی کنت ترابا، آج میں اللہ دی عدالت دا سامنا کیویں کرانگا؟ میرا مالک سوال کرے گا جوانی کتھے گزار کے آئے کی جواب دے آنگا؟ میرا مالک سوال کرے گا دن کیویں گزارے نہیں کی جواب دے آنگا؟ میرا مالک سوال کرے گا راتاں کتھے گزار کے آئے تے کی جواب دے آنگا؟ اللہ سوال کرے گا تیری فجر کیویں ہوئی تے تیری مغرب کیویں ہوئی، تیری صبح کیویں ہوئی تے تیریاں شامہ کیویں پئیاں؟ میں کس سوال دا جواب دے مانگا؟ بہتر سی یا لیتنی کنت ترابا، مٹی وچی مل جاندہ، ہاتھ پیر ختم ہو جاندے، جدو میدان معاشر لگ جائے گا اللہ تعالیٰ بڑے غصے اندر ہونگے، لوگ در بدر پھر دے ہونگے، نظرہ چکیاں ہونگیاں، جسم تے کپ کپی تے لردہ تاری ہوئے گا، لوگ انج چل دے ہونگے جویں نشہ کیتے، حالانکہ نشہ نہیں کیتا ہوئے گا، نشہ نہیں کیتا ہوئے گا، اللہ دا خوف ہی اتنا ہوئے گا، اللہ دا ڈر ہی اتنا ہوئے گا۔ پھر چل دیاں حضرت آدم علیہ السلام دے کول جان گے، جناب آدم جی آؤ نا، سونے مالک نو آکھو اپنی عدالت لگا لوے، اللہ اپنے فیصلے سنا دے۔ حضرت آدم فرمان کے نہیں میں اللہ دے سامنے نہیں جا سکدا، آج اللہ بڑے غصے اندر ہے، آج اللہ بڑے جلال اندر ہے۔ حضرت نوح بھی جواب دے دیں گے، حضرت سلیمان بھی جواب دے دیں گے، حضرت داؤد بھی جواب دے دیں گے، حضرت ابراہیم خلیل بھی جواب
جواب دے دیں گے، حضرت اسماعیل ذبیح اللہ بھی جواب دے دیں گے۔ اوے سیال کوٹیو جتھے رب دے نبیاں دی اے حالت ہوئے گی، اتھے تیری تے میری کی کیفیت ہوئے گی۔ جتھی اللہ دے پیغمبران دی اکھاں برس رہیاں ہونگیاں، جتھے نبیاں تے کپ کپی تے لردہ تاری ہوئے گا، اتھے ساڑھے جے گنہگاراں دی کی حیثیت ہوئے گی، ساڑھے جے گنہگاراں دی کی حالت ہوئے گی۔ چل دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لا جان گے، عرض کرن گے سونیاں آج ساریاں نے موڑ دیتا وے، آج سارے نبی بھی نال نے، آج سارے ولی بھی نال نے، آج سارے کاری بھی نال نے، آج سارے عالم بھی نال نے۔ سونیاں اللہ نو کہو نا اپنی عدالت لگا لویں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اللہ دے عرش دے قریب جاواں گا، اللہ میں انہوں ایسے کلمات سکھائے گا جڑے کلمات دنیا تے نہیں سکھائے۔ میں او کلمات پڑھدا جاواں گا، سجدی اندر پہ کے روندہ جاواں گا، حتیٰ کہ آواز آئے گی ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم۔ سونیاں بولنا کی کہنا چاہنے کہنا، اللہ سونیاں آج اپنی عدالت لگا لا، لوکاں دے درمیان فیصلہ کر دے۔ اللہ عدالت کچھ اس طرح دی لگان گے، مالک کائنات فرماتے نے یوم یکشف عن ساقیوں ویدعون الی السجود فلا یستطیعون خاشیۃ ابصارہم ترہقہم ذلہ۔ اللہ اپنی پنڈلی ظاہر فرما دیں گے، جدو مالک اپنی پنڈلی ظاہر فرمائے گا، جنہ دنیا تے روزے رکھے سن، دنیا تے نمازاں پڑھیاں سن، دنیا تے ماں باپ دیاں تابعداریاں کی دیاں سن، اوتھے سجدی اندر پہ جان گے۔ اوہ سیال کوٹیو او کتنا پیارا مندر ہوئے گا۔ آج اسی نماز پڑھنے آن پر اپنے رب نو ویکھیا نہیں ہے، سجدے کرنے آن پر اپنے رب نو ویکھیا نہیں ہے، رکوع کرنے آن پر اپنے رب نو ویکھیا نہیں ہے، توبہ کرنے آن پر اپنے رب نو ویکھیا نہیں ہے، اللہ دے ڈر دی وجہ تو رو پینے آن پر اپنے رب نو ویکھیا نہیں ہے۔ او کیسا مندر ہوئے گا جدو سامنے سونا رحیم ہوئے گا، جدو سامنے سونا کریم ہوئے گا، جدو سامنے علا کلی شیء قدیر ہوئے گا، نالے سونے مالک دا دیدار کرانگے، نالے اللہ دے سامنے سجدے کرانگے۔ دعا کرو اللہ تعالیٰ توفیق نصیب فرمائے۔ یا اللہ سی تے بڑے گنہگاراں، بڑے سیاکاراں، بڑے خطاکاراں، یا اللہ ساڑا ظاہر اور ہے، ساڑا باطن اور ہے۔ اللہ ساڑا ظاہر بھی سونا بنا، سونیاں ساڑا باطن بھی سونا بنا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ جدو اللہ تعالیٰ اپنی پنڈلی ظاہر فرمان گے تے لوگ سجدی اندر پہ جان گے، لیکن اللہ دے باغی بندے، اللہ دے نافرمان بندے جڑے دنیا تے آکھیا کردے سانی یسألو ایانا یوم القیامہ، نہیں آنی قیامت کدو آئے گی، قیامت نہیں آنی، قیامت دے باغی سان اپنے مالک دے نافرمان سن، جدو قیامت والے دن سجدہ کرنگے، بار بار ڈگنگے، بار بار کوشش کرنگے، اللہ تعالیٰ انہاں دی کانڈ دے اندر سریہ فٹ کر دے گا۔ جدو مالک انہاں دی کانڈ اندر سریہ فٹ کر دے گا، زمین تے بار بار گردے ہونگے پر سجدہ نہیں کر سکنگے۔ خاشیۃ ابصارہم ترہقہم ذلہ، انہاں دے چہریاں تے ذلالت چھا جائے گی۔ یارو کیڑے بد نصیب ہونگے، او کنے نصیباں تے مارے ہونگے۔ اج سونا رب دے سامنے وے، اے دے ہاتھ بنان والا، اے دے قدم بنان والا، اے دا متھا بنان والا، انو زبان دین والا، انو عزتاں دین والا، انو شہرتاں دین والا، انو مقام تے مرتبہ دین والا سونا رب سامنے وے۔ اے دنیا تے بھی اللہ دا نافرمان آج بھی رب دے سامنے سجدہ نہیں کر سکیا، پھر دوسری آرزو کرے گا، آکھے گا یا لیت
لیتنی قدمت لحیاتی یا لیتنی قدمت لحیاتی، کاش میں نمازاں پڑھ لیندا، کاش میں روزے رکھ لیندا، کاش میں صدقہ کر لیندا، کاش میں اپنے اللہ نو منا لیندا، یا لیتنی قدمت لحیاتی، کاش میں آخرت واسطے کچھ جمع کر لیندا، کوٹھیاں بڑیاں بنا لیاں، بنگلے بڑے بنا لے، جائیداداں بڑیاں بنا لیاں، بینک بیلنس بڑے بنا لے، پر قبر روشن نہ کر سکیا، اپنے مالک نو راضی نہ کر سکیا، اپنے اللہ نو خوش نہ کر سکیا، یا لیتنی قدمت لحیاتی۔ اللہ فرمان گے ترازو لے آمدہ جائے، اینج ترازو آ جائے گا، نیکیاں میں تولیاں جان گیاں، بدیاں میں تولیاں جان گیاں، جنہ دیاں نیکیاں چنگیاں ہون گیاں، نمازاں پڑھ دے رہے، قرآن دیاں تلاوتاں کر دے رہے، جدو نیکیاں ہی نیکیاں ہون گیاں، اللہ فرمان گے میرے فرشتے ہو، اے دے سجی ہتھم دا نام اعمال پکڑا دے وہ، اے جے نام اعمال پکڑے گا، اے پڑھے گا لکھیا ہوئے گا، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ، لکھیا ہوئے گا جا جنت ٹر جا، اے جے نام اعمال پکڑ لے گا، دوڑ دیاں اپنے باپ کھل جائے گا، ابا جی فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ، ویکھو نا آج تو اڈا پتر کامیاب ہو گئے ہے، پھر دوڑ دیاں ماں کھل جائے گا، امی تو فجر ٹائم اٹھام دی سے، میں قرآن نہیں سی پڑھتا ماں تو کھانا نہیں سے دن دی، میں نماز نہیں سی پڑھتا ماں تو میرے نال بول دی نہیں سے، امی تو میں نو نمازی بنایا، امی تو میں نو مسجد اندر پیجیا، امی تو میں نو قرآن پر نواتے تو ریا، ماں ویکھنا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ، آج تیرا پتر کامیاب ہو گئے ہے، دوڑ دیاں اپنے استاد کھل جائے گا، استاد جی سبق میرا کچا ہوندا، پریشان تسی ہو جاندے سو، نماز میں نہیں سی پڑھدا تے دکھ تانوں لگ جایا کردا، تانوں میری نماز دی بڑی فکر ہوندی، تانوں میرے سبق دی بڑی فکر ہوندی، تانوں میری منزل دی بڑی فکر ہوندی، تانوں میری حدیثاں یاد کرن دی بڑی فکر ہوندی، استاد جی جدوں میں نہیں سی ہوندا چھٹی کردا سا، تسی میرے پیچھے بھی آ جایا کر دے، تواڈے بچے ساڈے پڑھاندیاں بیکار ہو گئے، تسی سانوں پڑھاندے رہ گئے، آج ویکھو نا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کتابیہ، آج تواڈا شاگرد کامیاب ہو گیا ہے، آج تواڈا شاگرد کامیاب ہو گیا ہے، دوسری طرف وہ بد نصیب بندہ جڑا اللہ دا باغی تے نہ فرمانے، جدو یہ دے گناہ تو لے جانگے، انج کر کے گناہاں دے پہاڑی لگ جانگے، اللہ فرمان کے میرے ملائکہ یہ دے کھبی ہتھم دا نام اعمال پکڑا دے وہ، فرشتے لے کے آنگے لے اپنا نام اعمال پکڑ، ہاتھ پیچھے کر لوے گا، نہیں اے جدا نام اعمال مینوں نہیں چاہیدا، لے جاؤ میرے تو دور لے جاؤ، فرشتے دے پیٹ وچوں ہاتھ گزارنگے، یہ دے کھبی ہتھم دا نام اعمال پکڑا دینگے، جدو کھبے ہتھم دا نام اعمال پکڑے گا، ویکھے گا اے دے تے لکھی آوے، اینو جہنم دیاں تکڑیاں پہنا دے وہ، جہنم دا توق پہنا دے وہ، جہنم دی 70 ہاتھ لمبی زنجیر اندر پرو دے وہ، پھر ویکھے گا، پھر حسرت کرے گا، آکھے گا یا لیتنی لم اوت کتابیہ، یا لیتنی لم اوت کتابیہ، کاش آج مینوں میرا نام اعمال نہ دتا جاندہ۔ ایتھے تے بندہ ماندہ ہی نہیں، اپنے مالک دی بغاوت کردہ ہے، جنہیں ہاتھ بنائے، پیر بنائے، اکھاں تاکیتیاں کی نعمتیں جوڑی اللہ نے نہیں دیتی، جدو اتھے اللہ نے آکھنا ہے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں تیرے کریم رب تو کنے دور کر دیتا سی، کی جواب دے آنگے؟ میرے دوستو ویکھیا جے زمینہ جائیداداں، کئی زمینہ لے کے امیر ہو گئے، کئی زمینہ دے کے غریب ہو گئے، کئی پیسہ لے کے امیر ہو گئے، کئی پیسہ ونجا کے غریب ہو گئے، لیکن دنیا تے جتنی زمین وچ ایک گٹھ بھی اضافہ یا کمی ہوئی، لوکاں دیاں عملاں چی کمی ہوئی ہے۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا جدو اے دے کھبے ہاتھ اندر نامہ اعمال پکڑا دیتا جائے گا اللہ دے فرشتے کھبے ہاتھ اندر نامہ اعمال پکڑان گے پھر آواز آئے گی اس بدبخت نو جہنم دی طرف لے جاؤ جو توق پہنا دیتا جائے گا ہاتھ کڑیاں پہنا دیتیاں جان گیاں بیڑیاں پہنا دیتیاں جان گیاں سیال کوٹیو اے دنیا تے کسے بندے تے پریشانی آ جاوے پائی آکھ دینے ویر اسی تیرے نالا باپ آکھ داوے پترا میں تیرے نالا ماں آکھ دیے بچیا میں تیرے نالا بیلی آکھ دینے اسی تیرے نالا اوتھے بھی مندر کے انج دئی ہوئے گا جو ہاتھ کڑیاں لگیاں ہون گیاں بیڑیاں پہنا دیتیاں جان گیاں فرشتے مار مار کے لی جا رہے نے تے مندر کہتا ہوئے گا فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ باپ ویکھدا ہوئے گا چھڑا نہیں سکے گا بھائی ویکھ دے ہون گے بچا نہیں سکن گے بیلی ویکھ دے ہون گے حال بھی نہیں پچھن گے دھیاں تے پتر ویکھ دے ہون گے اوے بھی نہیں کہن گے جدے وال بھی جائے گا جواب آئے گا ربی نفسی اج فرشتے مار کے لے جا رہے نے اوے بدبختہ دنیا تے کوئی سمجھان والا نہیں سی آیا آکھے گا خاں آئے سن کس گناہ دی سزا پائی یار کی پوچھ دے ہو میں در در تے متھے ٹیک دارے جدر کسے نے ٹوریا میں ادھر ٹور گیا کتے درختان دی پوجا کر دارے کتے قبران دی پوجا کر دارے کتے سرکاران مزاران دی پوجا کر دارے پھر چوتھی اسرت کرے گا آکھے گا یا لیتنی لم اشرک بی ربی آہدا یا لیتنی لم اشرک بی ربی آہدا کاش میں اپنے کلے رب نال کسی نو شریک نہ بنامدا میں روزیاں منگدا پڑی اللہ دے کولو میں تیاں منگدا پڑی اللہ دے کولو میں پتر منگدا پڑی اللہ دے کولو فرشتے کہن گے پھر کسی نے نہیں سی سمجھایا ہاں آئے سن کون آئے سن آکھے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے سونے پیغمبر نے سمجھایا سی اوے پھر تینوں کی بنے آکھے ایک طرف نبی پاک دی حدیث آ گئی ایک طرف میرا امام آ گیا میں آکے حدیث جان دیے چلی جائے مگر امام نو نہیں چھڑ سکدا ایک طرف حدیث آ گئی ایک طرف میرا مسلک آ گیا میں آکے حدیث جان دیے چلی جائے میں مسلک نہیں چھڑ سکدا ایک طرف حدیث آ گئی دوسری طرف میری برادری آ گئی میں آکے حدیث مننا تے برادری رس جائے گی حدیث چھڑ دیتی برادری نو منا لیا آج امام بھی کم نہ آیا آج مسلک بھی کم نہ آیا آج برادری بھی کام نہ آئی پانچویں حسرت کرے گا یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول کاش میں اللہ دی گل بھی من لیندا اللہ دے رسول دے آکھے بھی ایتھے تے ہڈ دھرمی نہیں میں وابیاں تے میں ایتھے ہی رہنا ہے میں سنیاں تے میں ایتھے رہنا ہے میں دیوبندیاں میں ایتھے رہنا ہے کتنیاں نبی پاک دیاں حدیثاں چھڑ دیتیاں اگر حدیث چھڑی ہوئے گی او تے پچھتا کے آکھے گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا بس انہاں دوواں دے علاوہ تیجے پاسے میں ویکھدا ہو ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پڑھیے کیوں آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اے نات عمل کمال اینا فرمان حبیب غفاری اے رستہ جنت جاندہ ہے اے رستہ جنت جاندہ ہے ایویں کھوبے دے وچ وڑیے کیوں
اے رستہ جنت جاندا ہے ایویں کھوبے دے وچ وڑیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اے نا تے عمل کما لینا فرمان حبیب غفاری اے رستہ جنت جاندا ہے ایویں کھوبے دے وچ وڑیے کیوں کسے گل وچ جھگڑا پے جاوے اے اللہ نے فرمایا ہے قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے اللہ عظمت مصطفیٰ شان مصطفیٰ علماء حدیث حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب کسے گل وچ جھگڑا پے جاوے اے اللہ نے فرمایا ہے قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے جد کول قرآن حدیث ہووے جد کول قرآن حدیث ہووے ایویں جھوٹ لڑائیاں لڑیے کیوں ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خیریں چ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جاون دی رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خیریں چ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جاون دی رب شارگ تو بھی نیڑے ہے رب شارگ تو بھی نیڑے گئے ایویں پوڑیاں لا کے چڑھیے کیوں جیڑا شارگ تو بھی قریب ہے انہوں پوڑی دی لوڑ ہے رب شارگ تو بھی نیڑے ہے ایویں پوڑیاں لا کے چڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں جی اور نو پھڑیا تے اتھے کہنا پے گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا کاش میں اللہ اور اس دے رسول دے آکھے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دھمانے پروانے توجہ کرنا فرشتے پکڑ کے لے جا رہے نے آکھے گا یار یا لیتنا اطعنا اللہ و اطعنا رسول فرشتے کہن گے ہن پچھتان دا کوئی فائدہ نہیں ہن پچھتان دا کوئی فائدہ نہیں ہن تے جہنم دی طرف ہی جانے جہنم دی طرف ہی پھر سوچے گا ہاں میں اللہ دے نال کوئی سودا ہی کر لواں اے دنیا تے بھی بڑے سودے کرنے ہوں کتے مکاناں دا سودا کتے دکاناں دا سودا کتے پیسیاں دا سودا کتے محلات دا سودا اے دنیا تے بھی بڑے سودے کرنے ہوں اوتھے بھی رب نال سودا کرے گا آکھے گا اللہ سونے ایک میرے نال سودا کر لو اللہ فرمان کے بول کی کہنا چاہنا ہے آکھے گا یوم اذن یود المجرم لو یفتدی من عذاب یوم اذن ببنی وصاحبته وأخي وفصيلته التي تؤوي ومن في الأرض جميعا ثم ينجي اللہ سونیا انج کر جنہ بیلیاں دے آکھے لگ کے میں زنا کردا رہیا جنہ بیلیاں دے آکھے لگ کے میں گناہ کردا رہیا جنہ بیلیاں دے آکھے لگ کے میں خطاواں کردا رہیا اللہ سارے بیلی لے لا پر یا اللہ مینوں بچا لا جواب ملے گا کلا اج نہیں ہو سکدا یا اللہ انج کرنا میرے پتر لے لا
اللہ میرے پتر لیلا پر مینوں بچا لا، اللہ میریاں تھیاں لیلا پر مینوں بچا لا، اللہ میرے بھائی لیلا پر مینوں بچا لا، اللہ میریاں بہناں لیلا پر مینوں بچا لا۔ اللہ میرے باپ نے میری خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں، میرے باپ نے میری خاطر بڑیاں مشقتاں اٹھائیاں، اللہ آج میرا باپ بھی لیلا پر مینوں بچا لا۔ یا اللہ چل اے بھی سودا نہیں کردہ، ایج کر جس ماں نے 9 ماہ مینوں اپنے پیٹ اندر رکھیا، جس ماں نے بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا، جس ماں نے 2 سال تک مینوں دودھ پلایا، انگلی لگا کے ویڑے اندر ترنا سکھایا، اللہ میری ماں لیلا پر یا اللہ مینوں بچا لا۔ اللہ فرمان گے کلا اج نہیں ہو سکدا، اوے سیال کوٹی او بندہ کڈا بے بس ہوئے گا، او بندہ کڈا بے بس ہوئے گا جدو آکھے گا مالکہ میرے ماں باپ بھی لیلا، میرے بیوی بچے بھی لیلا پر مینوں بچا لا۔ اللہ فرمان گے آج سودا نہیں ہونا، مالکہ انج کرنا ومن فی الارض جمیعا ثم ینجی، اللہ پوری کائنات دا سونا لیلا، اللہ پوری کائنات دی چاندی لیلا، اللہ پوری کائنات دے ہیرے جوارات لیلا، جو کچھ زمین و آسمان اندر سب دا سب لیلا، اے دے بدلے اندر مینوں بچا لا۔ اللہ فرمان گے کلا انہا لظا نزات للشوا تدعو من ادبر و تولا، جدو کچھ بھی نہیں بن سکے گا پھر آکھے گا یقول الانسان یومئذ این المفر، آج کتے کوئی فرار گاہ مل جائے، آج کتے کوئی نسن دی جگہ مل جائے، آج کتے کوئی پجن دی جگہ مل جائے، آج کتے کوئی چھپن دی جگہ مل جائے، کوئی ہے جڑا اللہ دی عذاب کولو مینوں بچا لوے، جڑا جہنم دیاں دروغیاں کولو چھڑا لوے، جڑا جہنم دی آگ کولو بچا لوے، مگر نہیں ہو سکے گا۔ آخر کہے گا اللہ میرا آخری سوال ہے، اللہ میرا آخری سوال ہے، اللہ چل باقی نہیں مندہ تے نامل، اے آخری عرض تے سن لا۔ اللہ فرمان کے بول کی کہنا چاہنا وے، آکھے گا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا، اللہ میں سن بھی لیا، اللہ میں ویخ بھی لیا، اللہ جہنم دیاں تکڑیاں نو ویکھیا، جہنم دیاں دروغیاں نو ویکھیا، جہنم دے ریشے تے پیپ نو ویکھیا، جہنم دی آگ نو ویکھیا، اللہ ایک موقع دے دے نعمل صالحا، ایندہ میں نماز پڑھاں گا، ایندہ میں روزے رکھاں گا، ایندہ میں صدقہ خیرات کراں گا، نعمل صالحا، اللہ ہن زنا نہیں کردہ، اللہ ہن شراب نہیں پیندہ، اللہ ہن جوا نہیں کھیڑدہ، اللہ تیاں دے حق نہیں کھاندہ، اللہ لوکاں دے راستے بند نہیں کردہ، اللہ حسد دے بغض نہیں کردہ، اللہ میں شرک نہیں کردہ، اللہ رسول اللہ دے آکھے لگاں گا نعمل صالحا، ایک موقع دے دے مگر اس دن موقع ملے گا۔ ایتھے آندہ سی یسألو ایان یوم القیام، کدو آنی قیامت، بس دنیا دی موج ہے، جان مٹھا تے اگلا کنے ڈٹھا، ایتھے موج مستی کر لو، کنے اٹھانا ہے تے کنے پوچھنا ہے۔ اللہ فرما دے بلا قادرین علی ان نسویہ بنانا، تو آنا مینوں کنے اٹھانا ہے، تیرے ہاتھ ہتھاں تے انگلاں دے پورے پوریاں دیاں لکیراں بچ بھی فرق ہے۔ جدو پھر جہنم اندر چلا جائے گا، جہنم اندر بھوک لگے گی تے تھور دے درخت دا پھل ملے گا جڑا کانٹے دار ہوئے گا، کھائے گا ہلکتے آڑ جائے گا، روئے گا یا اللہ پانی، روندیاں مدت گزر جائے گی، پھر آواز آئے گی نو جہنم دا ریشہ تے پیپ پلاؤ، ریشہ تے پیپ ابڑیا دے سامنے لے آندہ جائے گا، کہے گا نہیں میں تے نیسلے پیندہ سا، صاف پانی، شفاف پانی، جراثیم والا پانی تے میں کدے پیتا ہی نہیں، یہ پانی میں نہیں پینا، فرشتے مار مار کے پلان گے، جدو پیوے گا اے تھلی والی ہونٹ تھلی، اوپر والی اوپر، زبان سکڑ جائے گی، پانی اندر جائے گا، سب کچھ ریشہ تے پیپ بن کے باہر آ جائے گا۔ اے کون ہے یسألو ایان یوم القیام، جدہ قیامت تے کوئی اعتبار نہیں سی، یقین نہیں سی، پھر آکھے گا آخر میں جہنم وچ آیا کیوں، میں جہنم وچ، آخری بات توجہ، میں جہنم وچ سبب کون بنیا، توجہ
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ جدو جہنم دے اندر چلا گیا پھر یاد کرے گا آخر میں جہنم اندر کیوں آیا؟ میرا باپ جو بڑا چنگا سی، میری ماں بھی بڑی چنگی سی، میرا باپ بھی عالم دین، میری ماں بھی عالمہ، میرا گھر بھی علماء نال پڑھیا، میرا خاندان بھی علماء والا دین والا، میں جہنم اندر کیوں آ گیا؟ پھر یاد کرے گا ہاں فلاں بندہ میں بیلی بنایا، وہ بیلی بڑا گندا سی، انہیں مینوں فلماں تے لگا دیتا، ایک فلم انہیں وکھائی پھر میں فلمیں ہی ویکھدا گیا، فلاں بندہ میں بیلی بنایا انہیں مینوں ڈرامے وکھائے میں پھر ڈرامے ویکھدا رہ گیا، فلاں بندہ میں بیلی بنایا، وہ شرابی بڑا سی، انہیں کہا یار شراب پی لا، میں آکھیا نہیں میں علماء دے کرانے والا ماں، میرا باپ بڑا چنگا ہے، میرا دادا بڑا چنگا ہے، میرا حسب تے نسب بڑا چنگا ہے، انہیں آکھیا ایتھے کیڑا کوئی ویکھدا پے ہے، چل ایک گھوٹی لا ایک دفعہ انہیں پلایا پھر میں شرابی بن گیا۔ فلاں بیلی نے آکھیا یار ڈکیٹی اندر بڑے پیسے نے، ایک دفعہ ڈکیٹی تے لے کے گیا میں ڈکیٹ بن گیا، میں چور بن گیا، پھر جہنم اندر جا کے حسرت کرے گا، آکھے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں فلاں شرابی اپنا بیلی نہ بناندہ، کاش میں فلاں زانی اپنا بیلی نہ بناندہ، کاش میں فلاں بدماش اپنا بیلی نہ بناندہ، کاش میں فلاں رشوت خور اپنا بیلی نہ بناندہ، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے چنگا بیلی تے گندا بیلی انہاں دی مثال انجے، چنگے بیلی دی مثال جویں بندہ عطر دی دکان تے ٹر جائے، کچھ لوے تے پامے نہ لوے خوشبو دے ہلے ضرور آن گے، پیڑے بیلی دی مثال انجے جویں بندہ لوہار دی دکان تے ٹر جائے، کچھ لوے پامے نہ لوے، چنگاریاں بھی کپڑیاں تے ضرور گرن گیاں، اکھاں میں چتواں بھی ضرور پے گا، اس وجہ تو پیڑے بیلی نہ بناؤ، عطر دیاں خوشبوواں نو بیلی بناؤ۔ قرآن دے کاری تے علماء اللہ دے ولی تے رب دے سامنے رون والے انہاں دا نال دوستی کر لو تاکہ جنازہ ہوئے تے لوگ دوڑ دوڑ کے آئیں، او یار ساڈا نمازی فوت ہو گئے ہے، ساڈے عالم صاحب فوت ہو گئے، ساڈے قاری صاحب فوت ہو گئے، انج نہ ہوئے ادھر جنازہ ہوئے تے صف اندر کبوتر باز کھڑا ہوئے، صف اندر شرابی کھڑا ہوئے، صف اندر زانی کھڑا ہوئے میرا بڑا بیلی سی، چور کھڑا ہوئے میرا بڑا بیلی سی، ڈکیٹ کھڑا ہوئے میرا بڑا بیلی سی، تھیٹر ویکھن والا کھڑا ہوئے میرا بڑا بیلی سی، جے گندے بیلی جنازے وچ ہون گے فرشتے لکھ کے لے جان گے اللہ اے ساری زندگی دی اے دی کمائی ہے۔ برے بیلیاں نے تے آنا ہی، جدو بیلی فوت ہویا تے بیلیاں نے نہیں آنا، تے جے بیلی برے ہون گے تے جنازے چون گے تے پھر رزلٹ بھی غلط نکلے گا، تے جے بیلی چنگے ہون گے چنگیاں دے جنازے ویکھے جے قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب دا جنازہ، مولانا عبدالقدیر شہین صاحب نوجوان ساڑھے دوست فوت ہو گئے، اللہ انہوں دی قبر نور منور فرمائے، انہوں دا جنازہ ویکھیا جے، مولانا شریف آبادی صاحب دا جنازہ، مولانا محمد حسین شیخ پوری صاحب دا جنازہ، مولانا عبداللہ شیخ پوری رحمہ اللہ دا جنازہ، کئی علماء دنیا تو ٹر گئے، وہ چنگیاں دے سانگ لگ جاؤ گے تے جنازے وچ قرآن دے کاری تے دین دے عالمی کھڑے ہونے۔ میرے دوستو بھائیو بزرگو، یہ دنیا دی زندگی عارضی زندگی اوتھے جا کے پشتانا تے کادا پشتانا جتھوں مڑ کے نہیں آنا، ایتھے نیک عمل کر لو، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا